پروردگار نے ارشاد فرمایا جڑے اللہ دی راہ وچ قتل ہو جاون اللہ نے فرمایا نہ مردہ نہ یکشا جے زندہ نے عرض کیتی یا اللہ من کے زندہ نہیں عرض کیتی یا اللہ سی مردے بھی نہیں کہندے پر یا اللہ انہوں قتل ہوندا ہے آپ دیکھے یا او دے جسم دے روح دی جدائی بھی ہوگی قبر بھی بن گئی جنازہ بھی پڑھیا گیا عرض کیتی یا اللہ موت سارے احکام دے بارے دے ہو گئے عرض کیتی یا اللہ زندہ ہے پر کیویں زندہ ہے نوجوانوں پر جدو کربلا دا میدان سجیا امام علی مقام دا سر اقدس اتار کے جدو یزیدی نے دے دی نوک تے رکھ کے لے کے جا رہے دیکھا امام حسین دے لب پہ ہل دینے کن لا کے سنیا قرآن دی آیت دی آواز آئی امام حسین دے لبا جو آواز آئی آ رہی ہیں وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُونَ اَيَّمُ الْقَلَبِيَنْ قَلِبُونَ اس آیت دی لبا جو آواز آئی نالے حسین نے دے دی نوک تے چڑھ کے قرآن پڑھ کے دسے آج لوگوں میرا نانا سچا نبی ہے قرآن سچی کتاب ہے اللہ فرماتا شہید زندہ ہے فرمایا آپ ایک لو میں شہید بھی جے زندہ گرامی قدر حضرات اسی سارے اس وقت حاضرہ کے اپنے محبوب کا ذکر کر کے آئی من احب شیئن اکثر ذکرہ جدن الپیار ہوئے دل کردہ ہوتا تذکرہ ہوندہ دل کردہ محبوب کا ذکر میں کران تو لوگ سن دے رہنی یا کوئی کرے تے میں سن دے یہ محبت دی نشانی اسی اجر امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ دی محفل جہازر اسی تو سبزی نو بکردو شریف کہنے جڑی ساڑے ماہی نو پسند آ جا حسین علی مقام دا سی کیوں نہ ذکر کریے اونا جنہاں نے مصطفیٰ دے کندیاں تے کھیڑ کے کون ہے والی صلی اللہ علیہ وسلم دی زبان اقدس میں چوس کے تے گڑتی لائی گرامی قدر حضرات اسی ظہر دی نماز پڑھ جائیے تے اثر تو پہلے گھر آ جاتے ہیں اسی عصر دی نماز پڑھ جائیے تے مغرب تو پہلے گھر آ جاتے ہیں اسی مغرب پڑھ جائیے تے عشاء تو پہلے گھر آ جاتے ہیں پر او دی قدرت نو مطلوب سی کوئی انج دا ساجد بھی ہوئے جڑا سجدہ تے کرے مگر بڑھ واپس نہ جاوے کربلا تے گربے تے کھلو کے اکھیا مولا اس سجدہ میں کرا گا قیامت نو ہر انسان اس حالت چٹھنا جڑی حالت جو دنیا تو انتقال کرے گا کیسا منظر ہوئے گا محشر دے میدان جدو ساری دنیا قبران چو اٹھے گی حسین سجدے چو اٹھے گا اسی اس حسین علی مقام دا ذکر کرنے واسطے کٹھے ہیں جڑا آج بھی سجدے قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ اسے ہیزی مند اندر پڑھنے دا شرف حاصل کتاب اللہ رب العزت نے ارشاد فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ فرمایا جڑے اللہ دی راہ وچ قتل کیتے جاون انہاں نوں مردہ نہ آکھیا جے بل احیاء فرمایا کہ زندہ نے ولیکن لا تشعرون تسنو انہاں دی زندگی دا شعور نہیں مولانا روم رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ تلوارہ ہوندی ہیں دو قسم ایک ہوندی ہے لوہے دی تلوار تے ایک ہوندی ہے عشق دی تلوار فرماتے ہیں فرق یہ کہ جتھے لوہے دی تلوار چل جاوے ایک نو دو کر دے مگر جتھے عشق دی تلوار چل جاوے دو نو ایک کر دے اللہ نے اس آیت چکیری فرمایا کہ جڑے اللہ دی راہ وچ لوہے دی تلوار نال قتل کیتے جاون صرف اوہی زندہ نے بلکہ جڑے او دے عشق دی تلوار نال قتل ہو جاون او داتا علی حجویری بھی زندہ نے تے بابا فرید بھی زندہ ارشاد فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ فرمایا جڑے میری راہ وچ قتل ہومن انہاں نوں مردہ نہیں کہنا عرض کیتی یا اللہ اسی نہیں کہندے ساڈا ایمان ہے کہ مردے زندہ نے کیونکہ الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ينفقون والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک مومن دی نشانی یہ ہے کہ قرآن تے ایمان لے کے آوے اسی ایمان لے کے شہید
شہید زندہ ہے مگر میرے اور تمہارے ذہن چ خیال آ سکتا ہے کہ یا اللہ انہوں قتل ہوتا تے آپ دیکھئے روح تے جسم دی جدائی دا نہ موت ہے اودی روح تے جسم دی جدائی بھی ہو گئی ٹکڑے جسم دے ہو گئے جنازہ بھی پڑھیا گیا قبر بھی بنائی گئی بیوی بھی بیوہ ہو گئی بچے بھی یتیم ہو گئے ادا مال وراثت بھی تقسیم ہو گیا موت دے سارے احکام اودے تے وارد ہو گئے پھر بھی زندہ ہے کیویں زندہ ہے مان گئے زندہ ہے ایمان لے مگر سوال رہ جانا سی ایمان والے دے دینا چکے شہید کیویں زندہ ہے کون ہے دیوالی نے فرمایا کہ قرآن اہل بیت دے نالے تے اہل بیت قرآن دے نالے دسیا جے تینوں قرآن دی سمجھ ناوے تے نبی دی آل دے بوئے تے آ جاتے جے آل دی سمجھ ناوے تے نبی دی آل دے بوئے تے پھر قرآن پڑھ پھر آل تینوں سمجھ قرآن عطا کرے آؤ درہ ٹبے کربلا دے ٹبے تے کھلوتے حسین دی بارگاہ چلی گئے تے عرض کریے سونیا توڑے نانے دے قرآن نے فرمایا شہید زندہ ہے تے ذرا سمجھایا جے کیویں زندہ ہے کیونکہ فسألو اہل ذکر ان کنتم لا تعلمون اللہ فرماتا ہے جے کسی چیز دا علم نہ ہوئے تے اہل ذکر کو لو پوچھو یہ نہیں فرمایا اہل علم کو لو پوچھو فرمایا فسألو اہل ذکر کو لو پوچھو تے مولا علی فرماتے نے نحن اہل ذکر فرماتے نے اسی نبی دے گھر والی اہل ذکر آئیے حسین کو پوچھئے میں تے تساں کسے قاری صاحب کو کسے حافظ صاحب کو کسے عالم کو قرآن پڑھیا حسین نے تو اس امی کو قرآن پڑھیا جڑی امی نے محمد تے قرآن پڑھیا کون حسین تو بلکہ قرآن دی سمجھ رکھ دے پڑھا قرآن جاکھو سبحان اللہ بھائی اللہ نے رضا فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ پروردگار نے ارشاد فرمایا جڑے اللہ دی راہ وچ قتل ہو جاون اللہ نے فرمایا نہ مردہ نہ یکشا زندان عرض کی دیا اللہ مر کے زندان ہے عرض کی دیا اللہ سی مردے بھی نہیں کہندے پر یا اللہ انہوں قتل ہوندا ہے آپ دیکھے او دے جسم دے روح دی جدائی بھی ہوگی قبر بھی بن گئی جنازہ بھی پڑھیا گیا عرض کی دیا اللہ موت سارے احکام دے تے بارے دے ہو گئے عرض کی دیا اللہ زندہ ہے پر کیویں زندہ ہے نوجوانوں پر جدو کربلا دا میدان سجیا امام علی مقام دا سر اقدس اتار کے جدو یزیدی نے دے دی نوکتے رکھ کے لے کے جا رہے دیکھا امام حسین دے لب پہ ہل دینے کن لا کے سنیا قرآن دی آیت دی آواز آئی امام حسین دے لبا جو آوازیں آ رہی ہیں وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّمُ الْقَلَبِ يَنْقَلِبُونَ اس آیت دی لبا جو آواز آئی پہلے حسین نے دے دی نوکتے چڑھ کے قرآن پڑھ کے دسے آج لوگوں میرا نانا سچا نبی ہے قرآن سچی کتاب ہے اللہ فرماتا شہید زندہ ہے فرمایا آپ ایک لو میں شہید بھی جے زندہ قرآن پہ پڑھتا کربلا تو پہلے نہیں سی کسی نے پتا شہید کیویں زندہ ہے پر جدو آیا نا کربلا دا میدان انہیں نیزے دی نوک تے قرآن پڑھ کے دسیا فرمایا آ ویکھ لو شہید بھی جے تے زندہ بھی جے واہ حسین تیری عظمت صدقے جامع قرآن دیاں تفسیراں ہر آیت دی تفسیر میرا امام ایک قدم تے کردہ جا رہا اس سے باستے عاشق بول کے کہندہ دشتے بلا کو عرش کا زینہ بنا دیا دشت بلا کو عرش کا زینہ بنا دیا جنگل کو مصطفیٰ کا مدینہ بنا دیا ہر ذرے کو نجف کا نگینہ بنا دیا تو نے حسین مرنے کو جینا بنا دیا تو نے حسین مرنے کو جینا بنا دیا فرمایا وَلَا تَقُولُوا لِمَن
يقتل في سبيل الله أم بل أحياء ولكن لا تشعرون. تو نے حسین مرنے کو نوجوان کہہ رہے آج سانو واقع کربلا تو واپسی سناؤ. عنوان بڑا طویل ہے. میں بس توانو او کربلا سنانی ہے جڑی امام حسین تو بعد سیدہ زینب زین العابدین نے دیکھی. پنڈی ہیرا والے ایک میت گھر وچ ہووے نا تے رات نیند نہیں آندی. خدا حوصلہ بے خود بیڑ چ 71 لاشاں دا ڈھیر لگے. ایک لاش بھی بیگانی نہیں. نقیب صاحب سامنے پتران دیا لاشاں دے سجے پاسے ویران دیا لاشاں کھبے پاسے بھتیجے تے بھانجے دیا لاشاں تے پیچھے غلامہ دیا لاشاں تے لاشاں دے ڈھیر وچ کھلو کے تے آسمان وال ویکھ کے پوچھ دے نے راضی ہیں نہیں سمجھتے میں آسان کرا. 71 لاشاں دے ڈھیر چ کھلو کے پتران دیا لاشاں تے کھلو کے پوچھ دے نے راضی ہیں کہ ہور دے تو آواز ہے تو راضی ہیں. اتھے تے ایک غم تے تکلیف حاجت لوگاں دے خدا دی ذات و شکوے نہیں نہ موک دے. اتھے سارے غم کٹھے آ گئے. آسمان والوے کے عرض کی تھی اللہ میں اکبر دے کے بھی راضی ہوں, میں قاسم دے کے بھی راضی ہوں. عرض کی تھی اللہ میں اپنا عباس دے کے بھی راضی ہوں. عرض کی تھی اللہ میں اپنا اصغر دے کے بھی راضی ہوں. عرض کی تھی اللہ تو راضی ہے. تو آواز آئی ارجعی الہ ربی کی راضیتا مردیا. فرمایا اجے بھی ساڑیاں ردامہ پوچھن والے آؤ تو تے میرے نام تو مر چلے ہیں میں تیرے تے راضیاں جیڑا قیامت تک تیرے نام تے مر جائے میں عہدے تے بھی راضی. آیا ہونتے حسین جڑا قیامت تک تیرے نا تے مر جائے اسی عہدے سے بھی راضی ہیں. نوجوانوں اللہ دے نبی ابراہیم خلیل اللہ تے امتحان آئے نا من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات. 5 پرچے 5 امتحان تے 120 سال لگے. واہ حسین تیری عظمت و صدقے جامع نے ٹویشن محمد تو پڑھی سی نا 7 محرم دی فجر ویلے 5 امتحان کٹھے حسین دی ذات آئے. انہیں 10 محرم دی اثر نہیں ہوتے تھی سارے حل کر کے وقت دے دینے سارے حل کر دی مکی کی شان سناما او جنہوں مصطفیٰ دے قدیہ دے کھیڑا دا شرف حاصل ہوئے. ہو سکتا کسے تے زین چھ خیال آوے آسی صاحب دوترے نانے دے کندے تے چڑھ جاوان تے کوئی عجیب بات نہیں نا. اتنے رواج ہے کہ نانے دوترے نو کندے تے چوکی لے دینے تے یہ حسین بھی مصطفیٰ دے موڑے تے کھیڑے نے تے ایک شرف دی بات ہے. پر آ رب کعبہ دی قسم اے او حسین ہے تے اے او کندے نے. ایک دن نا جبریل آئے میرے نبی دی بارگاہ چ وحی لے وحی سناون لگے تے سید العالمین نے فرمایا جبریل روز ادھر پیغام لے کے انہاں کدے میرا بھی لے جایا کر. عرض کی یا رسول اللہ حکم ہو گئے. علامہ یوسف نبہانی رحمت اللہ علیہ جواہر البحار فرماتے ہیں انما خلق لخدمت النبی صلی اللہ علیہ وسلم. اللہ نے جبریل نو پیدا ہی محمد دی خدمت لکھی تا سرکار نے فرمایا جا جبریل میرے اللہ نے پوچھ کیا کہ یا اللہ تیرا محبوب پوچھ دے تینوں کائنات چنگی جگہ کیڑی لگ دی تے مندی جگہ کیڑی لگ دی. جبریل بڑے چاہیں گے تھوڑی دیر دے بعد آ کے عرض کی یا رسول اللہ اللہ فرمایا مینوں چنگی جگہ مسجد لگ دی ہے تے بری جگہ بازار لگ دی ہے. میرے آقا نے نگاہ رحمت اٹھا کے جبریل دے چہرے وال ویکھیا تے جبریل دا رنگ اڑیا بال بکھرے حال بے حال. سید العالمین فرماتے ہیں جبریل ایک ہی حالت بنائی. عرض کی یا رسول اللہ روز اللہ دا پیغام لے کے آؤں دا سنا اج پہلی بار تو ہاڈا لے کے گیا تے میں سدرہ تے جا کے عرض کی یا اللہ تیرے ماہی دا سنیحہ لے کے آیا تیرے یار دا میسج تے پیغام لے کے آیا. عرض کی تھی کملی والے میں نایا کھلا دی آواز آئی
اللہ نے فرمایا جبریل ذرا نیڑے آ، میں نیڑے گیا اللہ فرمایا ہور نیڑے آ جا، ہور نیڑے گیا اللہ فرمایا ہور نیڑے آ جا۔ عرض کی تھی سونے آج اللہ نے نہ قریب لا لیا، میرے تے اللہ دے درمیان 70,000 پردے رہ گئے، او تجلیات ویکھیاں جڑی میری برداشت وچ کوئی نہیں۔ پنڈی ہیرا والے ہوں جڑا نبی دا پیغام لے کے جاوے او تے رب دے اتنا قریب جاندا ہے، او کتھے پہنچدا ہوے گا جڑا بیٹھا ہے محمد موڈیاں دائی نبی دے موڈے تے جاوے او جڑی اما حلیمہ دی ڈاچی تے کملی والا بہ جائے، او ڈاچی تے اونٹنی دیاں تے سارے سال اسی تعریفاں کریے تے جڑا بائی نبی تے جاوے بولے ہی نہیں سبحان اللہ۔ تھوڑا جا حولا بولو، بار آواز نہیں جانی چاہیے، پہ ہاتھے چکنے نہیں نہ مرد کدھر کوئی شہید نہ ہو جائے۔ میں نے جگانا بھی آؤں ہے، تقریرہ بھی انہی میں کر چھوڑی ہیں زندگی چکوں تے لکھاں دے حساب سے میں نے بڑا سونا جگانا ہوں پر میں چونکہ اگے اگو کی جانا آجے پروگرام تے میرا دل وقت تھوڑا گلہ زیادہ کر لما جے میں تو انہوں جگان والے پینڈے پہ گیا تے وقت مزید لگ جانا ہے، بس اپنا تے نال دے دا ہاتھ چکو انہوں جگا کے بولو اچھا بول سبحان اللہ، ذکر حسین پہ آؤں سبحان اللہ جڑا بائی نبی دے منڈے آتے جاوے۔ اچھا میرا دل کر دے کرال کے ذکر حسین تے شیر نہ پڑھ لئے پہلے، اچھا ہاتھ تو بندہ کھڑے کرے جنہیں میں نہ ذکر حسین رال کے کرنا لگے، ہاتھ تھلے نہ کرے جب میں بندہ ڈھونڈ رہا جنہیں ہاتھ نہیں کھڑا کیتا وہ بندہ میں ڈھونڈ رہا میں چلو ٹھیک ہے، چلو ہاتھ نیچے کر لو۔ ہوں تو سامنے پوچھنا آسی صاحب یا علماء نے بھی پوچھ سکتے ہو کہ آسی صاحب نے ہاتھ کیوں کھڑے کروائے، فائدہ کی ہے؟ یا جو مصر دے وچ ایک منڈی لگی تے بولی پہ لگلی سی تے کمائی بڑیری رش بڑا تے منڈیاں نو پہ آکھے وے منڈیو ہٹو وے بچو وے رستہ دیو۔ تو منڈے پوچھا ماں کدھر پہ لگی آؤنی ہے، کہنے لگی سنیا یوسف ہے وکدہ ہے، آکھا وکدہ تے ہے پر تو کدھر آ رہی، کہنے لگی ماں بھی خریدن آئی۔ تو منڈا کہنے لگا اما تینو پتہ شاہ مصر دا کل خزانہ تے دل گئی دولت ساری، اجے بھی پلہ یوسف والا دس دا پہ آئے پاری۔ انہیں آکھا ایک پلڑے چے یوسف تے ایک پاسے عزیز مصر دا خزانہ ہے، خزانے سارے ختم ہو گئے تے اجے بھی یوسف والا پلہ بھاری ہے کیونکہ نبی نہ کون تلے۔ تے مائی تو کی لے کے آئی ہیں؟ مائی کہہ لگی میں اعلان سن کے آئی ہیں یوسف انہوں ملنا جڑا ساری دولت لے کے آوے گا تے پتر میں ساری لے آئی ہیں۔ او منڈا پوچھ دا ماں تیری ساری دولت ہے کہ نہیں؟ تے مائی کہہ لگی پتر میں 12 سیر سوتر دیاں اٹیاں کت کے رکھیاں میں ساریاں لے آئی ہیں۔ انہیں آکھیا اما یوسف کی اٹیاں تے بک دے، تے مائی رو کے کہنے لگے میں پتہ یوسف اٹیاں تے نہیں وک دے، پر جدو قیامت نو یوسف دے خریداراں دا نام آوے گا تے لسٹ بنے گی نا، جتھے خزانے والے دا نام آوے گا وچ اٹیاں والے دا نام ہی آوے گا۔ تے میرا دل کردا ہوں رل کے ذکر حسین کریے جدو قیامت نو انہاں خطراں دا ذکر ہونا ہے جڑے کربلا چ حسین دے نام تے شہید ہو گئے، وچ کدھر ساڈا اٹیاں والے دا بھی تے نام آوے گا نا۔ ہن میں پڑھن لگا خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے، جدو کہوں میں نا تارا تے جڑا حسینی ماں دا پتر ہے وہ اس طرح ہاتھ چکے نعرہ مار کے آنکھیں حسین ہے، خیر البشر کی آنکھ کا تارا۔ سارے نہ بولے جنہاں نو لگدا میں حسینیاں او بولے خیر البشر کی آنکھ کا تارا، پھر بولے اجے تارا، تو سارے مل کے میرے نال پڑھئے خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے، خیر البشر کی آنکھ کا تارا، تارا تارا حسین ہے، زہرا کا دل آرام دلارا حسین ہے، ہر دور میں حسین ضرورت وقت کی، ہر قوم کہہ رہی ہے ہمارا حسین ہے، ہر قوم کہہ رہی ہے ہمارا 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 حسین ہے، ہر قوم کہہ رہی ہے ہمارا حسین ہے۔
زندہ باد فقط اچھا بولو بھائی اچھا بولو سارے آمین آمین ہر قوم کہہ رہی ہے ہمارا حسین ہے ہمارا حسین انہیں سجدے چ جدو جان قربان کی تھی نا تے عرض کی تھی لے مولا میں جان دے من لگا انج دا سجدہ نہ کسے کیتا تے نہ کو کرے گا تو آواز حسین جو تو انج دا سجدہ کر چلے نا تے تیرا میرا وعدہ رہا قیامت تک لوگ مسیحتاں تے مسجدہ تے میری عبادت لی بنا من گے پر جو اوتھے تیرے ذکر دیا معاف کرنا کرا دے وہاں منو محمد رب کا ہونا رکھے گا آج ہر پاسے ذکر حسین دیا معافلہ ساج رہی نوجوانوں جدو امام علی مقام نے اپنا سر اقدس سجدے جو قربان کرایا اس واسطے کہ میرے تے تو ہاڑے تک نبی دا کلمہ پہنچ جا کیویں ہویا پھر کدے عرض کروں گا اج میں تانوں او کربلا سناواں جڑی امام حسین دے بعد سیدہ زینب تے امام زین العابدین نے دیکھی امام علی مقام دی لاش مبارک تے گھوڑے پہ دوڑ دے پر جدو امام حسین دی لاش مبارک تے گھوڑے پہ دوڑ دے اس ویلے حسین دے خیمے چ بیٹھ کے حسین دی بہن زینب اثر دی نماز پہ پڑھ دی ساڑھے کل واقع کربلا دے دو چشم دید گوانے ایک سیدہ زینب تے ایک سیدنا زین العابدین امام زین العابدین فرماد نے ساڑھا قافلہ مدینہ تو ٹریا اسی مکے آئے اسی مکے تو ٹرے تے کربلا آئے کربلا چ قربانیاں دیتیاں تے قیدی بن کے اسی کوفے گئے تے کوفے تو دمشق اسی ملک شام تے یزید تے قید خانے تے قید رہ کے تے واپس کربلا تے کربلا تو لاشاں دفن کر کے مڑ مدینے آئے 6 مہینے لگ گئے کربلا دے واقعے دا نچوڑ جملہ تو انہوں سلام لگا پنڈی ہیرا والے ہو امام زین العابدین فرماتے ہیں کہ مدینے تو لے کے مڑ مدینے واپس آؤں تک سارے سفر دے دوران میں اپنی پھپھو زینب دی ایک تہجد دی نماز دا سجدہ بھی چھوٹتا نہیں بیٹھا گیا جے لکھا سلام نے نا حسین دے سجدے لو تے کروڑا سلام نے زینب دے سجدے جنہ موقعہ تے عورتاں وین کر دیں انہ موقعہ تے زینب سجدے بھی کر دی پتران دی قربانی بھی ویکھی تے ویران ہو جاتا بھی ویکھی نوجوانوں سیدہ سکینہ خیمے دی اوٹ چکھلو کے بابا دی لاش والی ویکھ کے بابا کہہ کے رو رہے ایک یزیدی گزریا تو نے سیدہ سکینہ دے کرنا چنا والیاں سونے دیاں کھولیاں او بالی کان وچ لے کے گیا تے نالی خون دا فوارہ سیدہ سکینہ دے کرنا مبارکہ چ نکلیا اج بعد لوگ کہتے ہیں نہیں جی یزیدیاں خیمہ نہیں لٹے انہاں اگم بھی نہیں لگا تو میں یہی کہاں گا کہ چور چوری کر کے کدوں ماندا چور چوری امام حسین دے خیمے نو اگاں لگا دیتیاں تے مال نو معاذ اللہ مال غنیمت سمجھ کے ظالم لٹ رہے 7 سال دی میرے امام دی بیٹی سکینہ ایڈے حوصلے والی بچی جڑی مدینہ دی شہزادی سی پر انہیں کدے دکھ دیکھی نہیں سی بچی مدینے تو ٹری مکے تو کربلا تو قید خانیاں تک گئی او بچی روئی نہیں انہیں چاچے آدھے بازو کٹ دے دیکھے نہیں روئی انہیں اکبر برگا ویر قربان ہوندہ دیکھے بچی نہیں روئی اصغر دا خالی پا گھوڑا بے کے دمانو غش آ جاتا پر بچی نہیں روندی کیوں اس واسطے نہیں روندی کہ میں ابو دی لاڈ لیاں جب میں رو پئی تے میرے بابا رو پہ بچی بابے دے حوصلے واسطے روندی نہیں پر جدو امام حسین گئے نا اس بچی دے سارے زبط دے بندر نہیں ٹوٹ گیا پنڈی ہیران دے نوجوانوں میں لاہور دے ایئرپورٹ تے جوان بچی بے ہوش ہوئے لوگوں نے پانی پہ پلان دیتے میں پوچھا بچی نو کی ہویا کہہ لگے آسی صاحبے دا ابو دبئی ٹر گیا انہیں 2 سال دے بعد آنا تے بچی بابا نو جاندہ بیٹھ کے بے ہوش ہو گئے میں نو خیال آیا کہ ابو نے 2 سال بعد آئی جانا او کی میں روئی ہوئے کہ جو پتا سی میرے بابا آنا ہی کوئی سیدہ سکینہ بڑے ثبت کر کے بیٹھی رہی امام علی مقام دے بعد بچی سے نہ روئی کہ دوڑ کے آگے دے سیدہ زینب دے خیمے جا کے کہنی پھوپھی اماں
ایک ظالم یزیدی میرے کنا دیاں والیاں بھی لگی سیدہ زینب نے اثر دی نماز دا ادھر سلام پھیریا تے سکینہ کھڑی ہے تے ادھر سلام پھیریا تے ایک عورت پانی دا پیالہ لے کے پہلے سکینہ نے پکڑ کے گودی چ بٹھا کے تھپکی دے کے فرما دیا تھی صبر کریں صابران دی تھی اس عورت نے پیالہ سامنے پیش کر کے عرض کی تھی سیدہ پانی پی لو پانی بکھیا تے ویر یاد آ گیا تے فرما دیا نے بی بی جدہ حسین ورگا ویر دنیا تو پیاسا ٹر جاوے اس بی بی کو پانی نہیں پیتے جاندے فرمایا بی بی پانی لے جا میں نہیں پینا عورت نے عرض کی تھی سیدہ میں کوئی بیگانی تے نہیں کربلا دے پہلے شہید حضرت حر دی بیویاں خون دے کے کربلا چ حصہ پا گیا سیدو میرا پانی قبول کرو میرا کربلا چ حصہ پہلے سیدہ زینب نے پانی دا پیالہ پکڑیا نا تے سکینہ دے لبن لگایا سکینہ کہندی ہے پھوپھی امی تسی پہلے پی لو فرما دیا بیٹی تو چھوٹی ہے پہلے تو پی لے واہ سیدو تواڈے صبر تو صدقے جاواں 3 دن دی بھوک تے پیاس تے پردیس تے دکھ دی ہومن پر پانی اجے بھی نہیں پیندے تاکہ کسی اے نہ لگے کہ مدینے و کربلا کھڑے پانی خلیوان پانی تے مدینے بھی بڑا سے گرامی قدر حضرات سیدہ زینب فرما دیا منو خیال آیا او زین العابدین بے ہوش انہوں پانی نہ پلاواں فرما دیا میں پیالہ لے کے زین العابدین دی خیمے چاہی چمڑے دے بستر تے حضرت زین العابدین بے ہوش بخار دی شدت سر اٹھا کے گودی چلا کے فرما دیا تو یتیم ہو گئے پانی دا پیالہ لبا دے نال لگایا تے زین العابدین پانی دا پیالہ ہٹا دیتا فرما دے نے پردیسیاں نال پیار کون پیا کرنا ہے فرمایا اکھا کھول تیری پھوپھو زینب آئی ہے پانی دا پیالہ لبا نہ لگا کے فرما دیا پتر پانی پی لے زین العابدین کہتے ہیں پھوپھو تو سا پیتا کہ نہیں فرما دیا تو میرے نال چھوٹا نا پہلے تو پی لے میں بعد وچ پی لواں گی زین العابدین کہنے لگے پھوپھی مجھے پہلے چھوٹیاں ہی پینا ہے میری بہن سکینہ نو پلا دیا اوتے میرے نالوں بھی چھوٹی ہے سیدہ زینب فرما دیا میں پیالہ لے کے سکینہ دے کولے آئی پیالہ لبا دینا لگا کے فرما دیا نہیں سکینہ تھی یہ پانی پی لیں کہتی ہے پھوپھی اما میرے ویر نو پلا دیو فرمایا کہتے پہلے چھوٹے پین گئے پھر وڈے پین گئے سیدہ سکینہ پانی دا پیالہ پکڑیا کربلا بل دوڑ پئی سیدہ زینب فرما دیا نہیں سکینہ ندیہ کتھے چلی مڑ کے کہنے لگی پھوپھی اما یہ پہلے چھوٹیاں ہی پینا ہے میں اپنے ویر اصغر نو پلان چلی اوتے میرے نالوں بھی چھوٹا ہے سیدہ سکینہ نو ٹھوکر لگ گئی پانی دا پیالہ کربلا دی ریت ڈل گیا کربلا دی تپ دی ریت نے دے پانی پی لیا میرے حسین دی سکینہ مڑ پیاسی رہ گئی میاں صاحب فرما دینے طاقت ہوندیا نظر نہیں لایا وہ بیٹھے من رضائی دنیا تو پیاسے ٹر گئے تین دنیا دے سوائی سیدہ زینب سیدہ سکینہ نے اٹھا کے اپنے خیمے چلے گئے نوجوانوں جب ادھر نماز دا ویلا ہو گیا 10 محرم دی مغرب دی نماز سیدہ زینب کے خیمے چ جا کے فرما دیا اٹھو ساریاں بچیاں نماز پڑھ لو ویلا نماز دا ہو سارے مغرب دی نماز پڑھی تو کربلا دے میدان چ ہن نکل دے رہا شادی اذان دا وقت قریب آیا تو سیدہ زینب فرما دیا منو اچانک خیال آیا کہ کدھر سکینہ نظر نہیں آ رہی سکینہ فرما دیا میں کدھے ایک خیمے چ جانیاں کدھے دوسرے چ جانیاں کدھے تیسرے چ جانیاں تے آوازاں دے رہی ہیں اور سکینہ میرے امام دی بیٹی کدھر نظر ہی نہیں آ رہی فرما دیا رات اندھیرا گہرا ہو گیا اچانک سیدہ زینب فرما دیا منو خیال آیا کہ میں کربلا دے میدان نال دوڑ پئی کیونکہ جاندی بار جی آخری وصیت میرے امام نے فرمائی سی وہ ایسی میری سکینہ دا خیال میری سکینہ نہ روگے سیدہ زینب فرما دیا میں کربلا دے میدان چاہی تے رات دے اندھیرے چ سیدہ سکینہ کربلا دی ریت تے بیٹھی
سکینہ ریت پہ پھول دی سید زینب فرما دیا سکینہ کی بھی کر لی تو ڈھوکے کہنے لگے پھو ماما اپنا ویر اصغر پہ ڈھونڈ دیا بابا اتھے کدرے دفن کیتا میں اصغر پہ سید زینب فرما دیا میں اٹھاما لگی تو سکینہ اٹھ کے دوڑ کے امام حسین دے قدمہ چ جا کے لیٹ گئے سید زینب فرما دیا سکینہ بیٹی کی فکر کہنے لگی پھوپھی اما رات ہوگی نا تو انہوں پتہ میں بابا دے سینے تے سون دی تو فرمایا سینے تے سون والی قدمہ چ کیوں لیٹ گئی کہنے لگی پھوپھا میں سینہ بڑا ڈھونڈیا پر بابا دا سینہ کدھر ملیا ہی نہیں ظالمہ نے تیر مار مار کے میرے بابے دا سارا سینہ چھل نہیں کر دیتے سینہ نہیں ملیا تے بابا دے قدمہ چ لیٹ گئی سید زینب پکڑ کے اٹھایا کہ سینے لا کے فرما دیا تھی صبر کریں سید زینب لے کے تے سکینہ اپنے خیمے چاہ گئیاں تے سکینہ مڑ مڑ کے کہہ لیا بابا خیمے چ پھر جاواں گی جے وعدہ کرو رات نو سینے تے سلان آیا کرو گے نوجوانوں سید زینب لے آ کے تھپکیاں دے کے سکینہ نو سلایا ادھی رات دا ویلا ہویا تیاں والے بیٹھے ہو تیاں نو پیواں تے کو ماں نہیں بکھرے جو جہاں جب باپ دی قدر پوچھنی اسی یتیم کو پوچھ جدا باپ ٹر گیا کسی دے بچے نو کو جھڑک مارے تو کہندے میں اپنے ابو نو دساں گا پر یتیم نو کو جھڑک مار دے تے اوے تے اے وی نہیں کہہ سکدا میں ابو نو دساں گا کوئی باپ ہی کوئی بچ کسی یتیم کو یار باپ اج بھی بچے نو بازار لے جاوے تے باپ دے نال ٹردیاں بچے نو لگدا سارے بازار دے کھلونے میرے نے کیونکہ میرے بابا میرے نال نے پر جڑا ہوے یتیم تے دیاں کول پوچھ باپ دی قدر کی اج بھی کو بھائی اپنی بہن نو جھڑک مار دے تے وڈیرا جب باپ تڑپ کے اندر خبردار میری تین کو جھڑک نہ مارے تواڈا کچھ نہیں کھاندی دا پیو اج جوندا اس ویلے تیاں دے مان پیواں دی ذات تے ود جاندے یار اج بھی عید دا دہاڑا آ جائے تے اے دیاں ویراں تو کپڑے نہیں منگدیاں باپ تو منگدیاں کیونکہ تیاں دا مان باپ ہوندے نے عارف گڑی رحمت اللہ علیہ فرماندے نے ماں مرتے ماں پہ مکے دے ویر مرن بیڑا بیلا کہ باپ مرے محمد بخشا مک جاندہ جے میلا نوجوان یتی رات ویلا یا سیدہ زینب فرما دیا نے میں نے خیال آیا جنگل بیابان ہے کوئی جانور آگے سادیاں لاشاں نقصان نہ دے وے آپ فرما دیا میں تلوار پکڑ کے کربلا دے میدان چ آ گئی نالے لاشاں کٹھیاں کر دیاں نے اس بی بی دا حوصلہ ویکھ سیدہ زینب نے قطر لاشاں دا ڈھیر لگا لیا نوجوان تلوار لے کے پیرا پھیا دے دیاں نے ادھی رات رات ڈھل گئی سیدہ زینب فرما دیا میں ویکھے آؤ ایک شتر سوار نقاب پوش لگے آ رہے آؤ فرما دیا بھی آؤنا والے آ کرا دیا تلیاں بھی اگے مدینے دے شیر ستے ہوئے آؤنا والے آگے پوچھے نکیاں لاشاں کی دیاں نے فرما دیا میں پردیسان دے پتران دیاں لاشاں نے انہیں پوچھے او دو لاشاں کی دیاں نے فرما دیا میرے ویر حسین دے پتران دیاں لاشاں نے انہیں پوچھے او کون ہے جڑانے دے تھے قرآن پڑھی جا رہے آؤ فرما دیا میں پردیسان دا ویر ہیں اونا والا ٹریا جا رہے آؤ سیدہ زینب فرما دیا نے ساڈا پوچھن والے تو کون ہے انہیں اپنے چہرے تو نقاب ہٹایا فرمایا تجھ غریب دا نانا بچڑی تیرا پیرا دیکھن آیا اس ویلے کتھے سینا ہونا جدوں اصغر کیا ترہایا نوجوانوں رات کی میں گزری یا سیدہ زینب جاندیاں نے یا زین العابدین جان دینے یہ لمبی رات چھوڑے والی گزری سے پریاں دی خبر لیا
محمد اے سجنا دور گیا دی کون محمد سجنا دور گیا رات گزری جی میں گزری آؤ میں دساں 11 محرم نفی ہویا 11 محرم دی فجر ویلے انہا ظالمہ نے امام علی مقام دے لشکر دا ایک اونٹ ذبح کیتا اپنے لشکر دا کھانا بنایا تھے جو سالن بنا کے سارے یزیدی بیٹھ کے کھاون لگے سارا سالن خون بن گیا ایک یزیدی نے آ کے امام زین العابدین کو کوڑا مارے کوڑا مار کے ظالم کہہ لگا تو سانو دسیا کیوں نہیں تیرا اونٹ بیمار ہے آپ نے فرمایا ظالموں میرا تو کوئی اونٹ بیمار نہیں کہنے لگے اسا تیرا ایک اونٹ ذبح کر کے دا گوشت بنایا سالن بنایا ان کھاون دا ویلا تو سارا سالن خون بن گیا تیرا اونٹ بیمار آپ نے فرمایا ظالموں میرا کیڑا اونٹ ذبح کیتا جو کہنے لگے او جڑا کتار دے وچ 7ویں نمبر یا 5ویں نمبر دا اونٹ سی اسا اونوں ذبح کیتا امام زین العابدین رو کے فرماتے نے لانتیوں نو کیوں ذبح کیتا جو تے بیٹھ کے تے میرا ویر اکبر مدینے آیا سی فرمایا ساڈے امتحان مک گئے تے تواڈے شروع ہو گئے فرمایا ہن تساں سانو جتنا ذبح کرنا کر لیا سی اور رب نے دسیا کہ میں حسین دا کوئی جانور بھی ذبح نہیں ہون دینا ہن ذبح ہوندیاں باریاں تو ہڈیاں آ گئیں تیاری کر کے 3 دن یزیدی کربلا دے میدان وچ رہے 3 دناں تے انہاں لانتیاں نے اپنی لاشاں تے دفن کر لیاں مگر امام حسین تے آپ دی رفقا دی لاشاں انجی کربلا دے میدان وچ بکھریاں پئیاں نوجوانوں جب سیدہ زینب سلام اللہ علیہ رضی اللہ تعالی عنہا نو قیدی بنایا گیا تے اونٹاں دی پشتاں تے رسول اللہ دی دیاں نو بٹھایا گیا امام زین العابدین دے پیراں چ بیڑیاں تے ہتھاں چ ہتھ کڑیاں پا کے تے آپ دے ہتھاں وچ امام حسین دے سر والا نیزہ پکڑا دیتا گیا ایک ہاتھ دے اندر اونٹاں دی مہار پکڑا دیتی گئی کدے غور حسین دا لاڈلا جا پتر ہوئے تے انہیں سفراں دا تھکیا ہوئے تے انہیں دنہ دی بھوک تے پیاس ہوئے دکھ اتنے ہوں تے بخار بھی اتنا شدید ہوئے کہ بے ہوشی تے غشی آوے تے باپ دے سر والا نیدہ پتر نو پکڑا دیتا جاوے تے پتر دے چہرے تے باپ دے چہرے دا خون لگدا ہوئے تے ایک ہاتھ میں چہونٹا دی بہار پکڑا دیتی جاوے تے جد رسول اللہ دیاں پردہ دار دھنیاں بیٹھیاں ہون زین العابدین دا دکھ کوئی سمجھ سکتا زین العابدین ایک باری بابا وال ویکھ دے ایک باری پردہ دارا وال ویکھ دے اور پچھلے اونٹ تے میرے امام دی بیٹی سکینہ نو بٹھایا گیا انہوں نے اونٹاں دیا پشتہ تے کو گردی بھی نہیں رکھی تے پلان بھی نہیں رکھے تاکہ ہڈیاں نبی دیاں بیٹیاں نو چپن تے انہوں نے درد بھی زیادہ ہوئی نوجوانوں میں کیڑا رنگ دیواں بی بی زینب قیدن بنے کے شام والے جدوں چلی کب گیا سی عرش خدا دا نالے قبر رسول دی حلی میری امام علی مقام دے پتر دا قافلہ جدو ٹریا نا کیسی بات ہے یار جدو مدینے تو کربلا ایسا تے اگے ادو بھی حسین سی ہم کربلا تو مدینے وال چلے نے تے اگے پھر حسین ادھر بھی قیادت حسین کر کے آئے تھے ادھر بھی قیادت حسین کر دے جا رہے کسائی بکری پہ ذبح کرے تھی امام زین العابدین وے کے فرما دے کسائی انہوں پانی پلایا کہ نہیں کوفی بول کے کہنے لگا جی میں نے مسئلہ یاد ہے جی جانور نو ذبح کرنے تو پہلے پانی پلائے تھا میں نے پٹھے بھی پائے نے تھے انہوں پانی بھی پلائے زین العابدین رو کے فرما دے کتنے تسی ظالموں جانور نو پانی پلا کے ذبح کر دیو سانو پیاسا ہی ذبح کر چھڑے آجے پیاسا ہی ذبح کر چھڑے آجے گلی چھ گزرے تھے کہ بابا وڈیرا آیا تھے امام زین العابدین کدے ابو وال ویکھ دے کدے دنیا مصطفیٰ دیاں وال ویکھ دے تے رو رہے تے بابا آ کے کہنے لگا او کہہ دیا کیوں رونا ہے تو کو کلا ہی قیدی ہوئے تیرے تو پہلے اللہ دے نبی حضرت یوسف بھی تے قیدی ہوئے سانا تے تو قیدی ہو کے رونا کیوں ہے حضرت امام زین العابدین بھی پھر حسین دے پتر
فرماتے ہیں اے تے پتہ حسین علی مقام دا مقام کی یہ کہنے لگا پتہ ہے آپ نے فرمایا یعقوب دا تے ایک یوسف بچھڑیا تے اللہ قرآن چ کہندا وب یدت عیناہ من الحزن باپ دیاں رو رو کے اکھاں نبی نہیں ہو گئی فرمایا او تے ایک پتر دے غم چ روندا سی او دا تے ایک یوسف گیا میں نہ رواں میرے سارے یوسف ٹر گئے فرمایا بابا میرے سارے یوسف ٹر گئے کہنے لگا یوسف بھی قیدی ہوئے تے تم بھی قیدی ہوئے رونا کیوں ہیں امام زین العابدین فرما دینے ایک قید یوسف دی ایک قید عابدی دی اس وچ فرق ہزاراں یوسف قید ایک اللہ ہویا میرے نال میں پردے دارا پھر 40 سالہ پچھوں یوسف یہ مل پیا باپ تے بھائیاں روز قیامت دیگر دیکھیا یہ میرا باپ جدائیاں نوجوان قافلہ ٹردا جا رہا سیدہ سکینہ پچھلے ہونٹے بیٹھیوں نہیں وہ بیٹی کدے دائیں ہوں کہ بابا دا چہرہ ویکھ دیئے کدے دائیں کدے بائیں ہوں کہ چہرہ ویکھ دیئے جب شام دا دیرہ چھا گیا کہ بیٹی نو بابا دا چہرہ دورو نظری نہ آیا بے اچانک سیدہ سکینہ ہو اپنے ہونٹے اٹھ کے کھڑیاں ہو گئی ہوں اپنے بابا دا چہرہ ویکھ لما ہو ایک یزیدی نے گزر دیا سیدہ سکینہ نو تھپڑ مارے آؤ حسین دی بیٹی اونٹ تو زمین سے ڈے گے پئی قافلہ ٹردا جا رہے آؤ سیدہ سکینہ پیچھے رہ گئی آؤ اچانک امام حسین دے سر والا نیزہ زمین چ کھب گیا آؤ یزیدی زہر لگا دینے نیزہ اکھڑ داؤ نہیں ایک یزیدی امام زین العابدین پھوڑا مارے آؤ کہنے لگا تیرا یا با قرآن پڑھ سکتا ہے یہ نہیں دس سکتا کہ ٹردا کیوں نہیں کچھ اپنے باپ کو ٹردا کیوں نہیں امام زین العابدین عرض کیتی بابا مارا نہیں کھدیاں جاندیاں بابا دسو ٹردے کیوں نہیں امام حسین دے لباں چ آواز آئی پتر کیویں ٹرا تیری سکینہ ہی اونٹ ڈگ پئی امام زین العابدین رون لگ پے فرماتے نے پھپھی اماں میرے کولوں دوڑیا نہیں جانا تیرے پیراں وچ بیڑیاں نے ذرا ویکھیا جے سکینہ کتھے رہ گئی سیدہ زینب دوڑ کے قافلے دے پیچھے آئیاں ویکھیا سکینہ ریت لیٹی ہے نالے مڑ کے کہندی ہے بابا مینوں نال لے جاؤ بابا تہاڈی سکینہ پیچھے رہ گئی سیدہ زینب لے آ کے چکے اپنے اونٹ تے لے آندا تے تھپیاں دے کے فرماندیاں نے انشاءاللہ مرن نہ ویر کسے دے نہ ہون نمانیاں دینا کس بین دا ویر نہ کوئی اس کی دنیا کو لینا جوانو رستے تے منزلہ چکی کی ہویا سنو کوفے دا بازار تے قافلہ گزرے یزید نے لعنتی نے آکھیا کہ انہاں نو بازاراں دے وچوں لے کے آؤ تے لوگاں نو آکھیا کوٹھیاں تے چڑھ کے تماشا انہیں لوگاں نہیں دسیا کہ محمد دیاں دیاں قیدی بن کے جا رہی ہیں انہیں آکھیا معاذ اللہ میری حکومت دے باغی آ رہے یزید لوگاں دسنا چاہتا سی کہ آپ ایک جڑا میری حکومت دا تے میرا خلافت دا اقرار نہ کرے گا مودا آ حال کرا سیدہ زینب سلام اللہ علیہ کوفے دے بازار چ گزر رہی ہیں اے اوہی کوفے دا بازار ہے جدو مولا علی خلیفۃ الرسول بنے نا تے آپ نے کوفے نو دار الخلافہ بنایا تے انہاں گلیاں چ سیدہ زینب اپنے ابو
مولا علی دے نال شہزادی بن کے گزری سی اج گلیاں تے اونے پر سیدہ زینب قیدن بن کے گزری نوجوانوں اچانک ایک مائی نا اپنے دروازہ کھولیا تے اپنے گھر جو باہر نکل کے سیدہ زینب کو لائی سکھی روٹی دے دو ٹکر اگے کر کے کہنے لگی لے بیٹی روٹی کھالا تو قیدن لگ رہی ہے تو بھوکی بھی لگ رہی ہے رسول اللہ دی دین جدو سکھی روٹی دے ٹکر ویکھے نا تے رو کے فرما دیا اماں اسی منگن والے نہیں اسی ونڈن والے سارا جگ ساڈے صدقیاں تے پل او مدینے دی عورت زینب جدا شوہر عبداللہ بن جعفر مدینے دا سب تو امیر تاجر جڑی آپ ایڈی سخیا کہ ایک دن امام حسین نے آ کے فرمایا زینب انہی سخاوت نہ کریا کر جوڑ کے رکھ تے متھا چم کے فرما دیا سونے منو انج لگدا رب منو دیندا ہی ونڈن واسطے جڑی آپ ایڈی بڑی سخیا سی اج انہوں مائی نے سکھی روٹی دے دو ٹکر دیتے نا تے سیدہ زینب رو پئیاں تے آپ فرما دیا نے اماں اسی آپ ونڈن والے ہاں تے مائی کہہ لگی نے دیے تو کون ہے فرما دیا اماں پردیسیاں تے قیدیاں دیاں برادریاں تے نہیں نہ پوچھی دیاں مائی کہہ لگی بیٹی میں تینوں ایویں نہیں پوچھدی منو تیرے وچوں مدینے والی فاطمہ دی خوشبو اج انہیں مہینے دے بعد ماں دی یاد آئی نا تے تذکرہ چھڑیا سیدہ زینب چیخ مار کے رو پئیاں تے فرما دیا اماں تو مدینے والی فاطمہ نو کیویں جان رہی ہے تے مائی کہنے لگی بیٹی جدوں میں جوان سا تے میں مدینے وسطی سا میں رسول اللہ دی دی سیدہ زہرا پاک دے گھر نوکری کردی رہی ہاں میں نبی دی دھی دے برتن تے کپڑے دھوندی رہی ہاں سیدہ زینب فرما دیا اماں نہ ویلے دی کوئی گل ہی سنا تے مائی کہندی ایک دن میں رسول اللہ دی دھی دے کول بیٹھی سا تے میں نے سیدہ فرما دیا بی بی تو کتھے دی رہن والی ہے میں کہ سیدہ میں کوفے دی رہن والی ہاں کوفے دا نام سن کے سیدہ رو پئیاں تے فرما دیا بی بی کدے ویلا آوے گا تیرے کوفے دی گلیاں چ قیدیاں دا قافلہ گزرے گا او گزرے تے انہاں نوں پانی پلا دیویں تے جو ہویا تے انہاں قیدیاں نوں روٹی کھلا دیویں تے مائی رو کے کہندی اج میرے کو روٹی تے کوئی نہیں سکھی روٹی دے ٹکر لے کے آئیاں تاکہ او رسول اللہ دی دین جڑا وعدہ کیتا سی او پورا کراں سیدہ زینب فرما دیا اماں انہاں ویلے دی کوئی ہور گل سنا تے مائی کہندی اودوں سیدہ زہرا پاک دی ایک چھوٹی جی بیٹی سی جدا نام زینب سی میں انہوں لوریاں دیندی رہی ہاں سیدہ زینب فرما دیا اماں میرے چ ایویں اودیاں خوشبوواں نہیں اوندیاں میں اوہی زہرا دی بیٹی زینب انہاں دا عالم اج سنو قیدی بنا لے آئے مائی دیاں چیخاں نکل گئیاں کہن لگی ربا کہ منو کیڑے دن وکھائے نہیں نبی دیاں دھیاں دا تے نام بھی خود لوکاں دے بازاراں چ نہیں سی لے آؤ ایک دے ظالم نے نبی دیاں دھیاں نو بازاراں چ لے آئے نے اس مائی نے قدم پھڑ کے عرض کیتی سیدہ میں رہن والی تے کوفے دیاں پر میرا قصور کوئی نہیں نبی دیے دھیے جاندی واری میرے لی دعا کری جاؤ سیدہ زینب نے جولی پھیلا لئی عرض کیتی اللہ اس ماں نے پردے ساتھ سانو اپنا پرونا بنایا ہے جدو بادشاہ دا میدان آوے انہوں سادہ پرونا سمجھ کے معاف کر دیویں مائی نے سیدہ زینب دے قدموں تے چیخ ماری کہ مائی دی روح پرواز کر گئی کہ ملک جنہ تھی شرما کر دے کہ رب کرے پڑیاں قیدی بن کے شام نو چلیاں او علی دیاں جاواں سیدہ زینب سلام اللہ علیہ ورضی اللہ تعالی عنہ او بھی منظر کوفے دی گلیاں چ ویکھیا جد لوگ کوٹھیاں تے کھجوراں پہ سٹ دے نے تے چوہارے پہ سٹ دے نے ایک کھجور آ کے سیدہ سکینہ دی گودی چ ڈگی امام حسین دی نے دنہ دی بھوکی پیاسی بیٹی نے ایسا کر کے کھجور پکڑی تے منہ چ ڈالنے لگیاں سیدہ زینب منہ چ انگلی ڈال کے کھجور کڈ لی فرما دیا نا نہیں دیے اسی سیدہ نو صدقہ نہیں لگدا کیونکہ سارا جگ ساڈے صدقیاں تے پل دے فرمایا نا نہیں دیے تھوڑے دن صبر کر لے قیامت تک میرے نانے دی امت تیرے نا دے لنگر پکا کے مر دی رہے گی
آج جڑے لنگر تقسیم ہو رہے نا اے اس رسول اللہ دی دھی دے نام تے رسول اللہ دے پترا دے نام تے میری ملت دے نوجوانوں کیڑا رنگ دے قریب ایک جنگل سی تے یزیدیہ پروگرام بنایا جو رات جنگل چ گزار گئی یزید ایک فوجی سی جدا نام سی خولی ابن سعد نو کہنے لگا کہ آج حسین دا سر منو دے دے میں اپنے گھر چلیا اے قریبی جنگل دے میرا گھر ہے تے میں نالے حسین دے سر دی حفاظت ہو جائے گی نالے میں اپنے بچوں نو میلا خولی امام حسین دا سر اقدس لے کے جدو گھر گیا نا تے انہیں جا کے دیکھا کہ بیوی بچے سوتے نے اس ظالم نے تندور دا ڈھکن اٹھایا تے امام حسین دا سر اقدس تندور دے وچ رکھ کے ڈھکن بند کر کتابہ چ لکھا کہ خولی دی بیوی بڑی نیک تے پرہیزگار تے تہجد گزار سی بی بی جدو تہجد نماز پڑھن واسطے اٹھی تو انہیں ویکھیا کہ تندور جو اگ دے شعلے پہ نکل دے نے انہوں خیال آیا میں تے تندور بجھا کے سوتی سا شعلے کیوں نکلے انہیں دوڑ کے جدو تندور دا ڈھکن اٹھایا تے ویکھیا اے اگ دے شعلے نہیں حسین دے متھے دا نور پہ چمکدا ہے انہیں ویکھیا کہ تندور دے اندر ایک دنیا آباد ہے سیدہ فاطمہ الزہرا آ کے پتر دا متھا چم کے رو رہی ہیں اما خدیجہ حسین دی نانی آ کے رو رہی ہیں حضرت بی بی سارہ تے حاجرہ اما حوا رو رہی ہیں عورت دوڑ کے کمرے چ گئی تے خولی نے ستے نو تھپڑ مار کے کہہ دیے بے لام دیا کتھوں ہیں کہنے لگا میں جنگ کر کے آیا حکومت دے باغیاں نماز اللہ کہنے لگی لام دیا جنہوں تو باغی پہ کہنا ہوتے مسجد نبی شریف دا نمازی ہے اٹھ آؤ بیخ نبی دی بیٹی پہ روتی ہے آؤ بیخ سیدہ اما خدیجہ ساڑھے گا روندیاں آگئی کہنے لگی بے ظالمہ کتھوں ہیں کہنے لگا میں حکومت دے باغیاں نہ جنگ کر کے آیا کہنے لگی لام دیا مانو جاننی ہو کون ہے کہنے لگا تو کی میں جانتی کہنے لگی یاد کر میں پچھلے سال حج کرن مکے گئی میں حجر اسود نو چمن واسطے گئی تو رش بڑا اچانک میں ویکھا ایک سونے جے چہرے والا کعبے چایا تو لوگ حجر اسود نو چھڑ کے دے قدم چمن لگ پے میں آکھیا لوگو آ کون ہے او مکے والو جے دے قدم حاجیو چم دے تو لوگ آکھیا بی بی تینوں نہیں پتا اے حسین ہے حجر اسود نو نبی نے ایک بار چمیا انہوں نبی نے 8 سال چمیا کہنے لگی لانتیا رسول اللہ دے پتران شہید کر کے آگئے جا تیرا میرا رشتہ کوئی نہیں میں نبی دی بیٹی نو قیامت نو کیڑا موں بکھاواں گی خولی اپنی بیوی دے ادھی رات ویلے او دے پیچھے دوڑ کے کہندا بچیاں دا خیال کر کے چلی ہیں کہنے لگی تو محمد دے پتراں دا خیال نہیں کیتا میں تیرے بچیاں دا کی خیال کراں جا تیرا میرا رشتہ کوئی نہیں خولی سویرے آ کے امام حسین دا سر ابن سعد نو دے کے کہنے لگا نبی دے پتر نو شہید کر کے میری دنیا دین برباد ہو گیا بیوی بھی چلی گئی تو میری دنیا بھی برباد ہو گئی نہ انہاں دا دین رہا نہ انہاں دی دنیا رہی کربلا دے بعد نوجوانوں کی ہویا اگر سناواں تے مینوں لمبا وقت درکار ہے اشارہ کر رہے بٹ صاحب کے اگلی مافہ کے پہنچنا ہے آخری گل سنو یزید دے دربار چ پہنچے تے یزید نے امام حسین دے ہونٹاں تے چھڑی ماری نبی پاک دیکھ صحابی بیٹھے اٹھ کے فرماتے ہیں ظالمہ نہ مارے نہ ہونٹاں میں نبی نو چم دے کیا لگا تو نبی دا صحابی نہ ہوندو میں تیرے ٹکڑے کر دے فرما صحابی دا ادب کرنا تے او دا کر دے نہیں جڑا محمد دے موڈے تے کھیڑ کے جواب ہو جائے امام زین العابدین نو بیڑیاں تے ہتھ کڑیاں پا کے یزید دے سامنے پیش کیتا گیا یزید کہنے لگا تیرا ابا ہار گیا میں جیت گیا فرما کیویں کہنے لگا ویکھ تیرے باپ دا سر تھالے تے میں تخت تے بیٹھا میں اج جیت گیا ادھر اذان دی آواز آئی اشہد ان محمد رسول اللہ امام زین العابدین بیڑیاں چھڑکا کے فرماتے ہیں اذان دینے والے آ تینو اب محمد دی قسم ایتھے چپ کر جا چپ کیتا تے آپ یزید نو فرما دے اے اذان وچ تیرے نانے دا نام کہ میرے نانے دا یزید تو گل نہ بنی کہندا نانا تے تو ہاڈا ہی ہے فرما پھر تو ہار گیا تے حسین جیت گئے پوچھدا کیویں فرمایا میرا بابا کو تیرے تخت واسطے لڑے فرمایا جڑا محمد دے موڈیاں تے بیٹھ نے تیرے تخت تے بیٹھ کے کی کرنا ہے فرمایا میرا بابا تے ٹھوکر مارے تے پتھروں تخت بنا دے وے یزید کہندا پھر لڑیا کیوں فرمایا تو چاہندا سی میرے نانے دی اذان بند ہو جائے حسین چاہندا سی نانے دی اذان ہوندی رہے فرمایا تیرا تخت کل مٹ جانا ہے او ویکھ ساڈے نانے دی اذان پئی ہوندی آ تے اذان کل بھی ساڈے نانے دی ہونی تے جب تک اذان ہوندی رہے گی تو ہاریا رہے گا حسین جتیا ہی رہے گا اللہ تعالیٰ ساڑی حاضری قبول فرمائے آمین وآخر دعوانا الحمدللہ